پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان دے ایٹمی طاقت بننے دے 27 سال مکمل ہو گئے ہیں۔ اج آزاد کشمیر اور ملک بھر وچ یوم تکبیر عقیدت اور احترام دے نال منایا جا رہا ہے۔ یوم تکبیر 28 مئی 1998 کو کیتے گئے ایٹمی دھماکوں دی یاد وچ منایا جاندا ہے، جد پاکستان پہلی اسلامی اور 7ویں عالمی ایٹمی ریاست بنیا سا۔ 1998 وچ پاکستان سن بھارت دی ایٹمی مہم جوئی دا فیصلہ کن جواب دیندیاں ہویاں اپنے ایٹمی ہتھیار دا کامیابی تے دھماکہ کیتا اور ملک کو ناقابل تسخیر بنا کے اس کو حفاظت اور تحفظ فراہم کیتا۔ پاکستان دا جوہری رد عمل بھارت تے اشتعال انگیز تجربات تے صرف 2 ہفتیاں بعد آیا سا، اور اس طرح پاکستان سن بھارت تے غرور اور علاقائی برتری دے ناپاک عزائم کو خاک تے وچ ملایا اور جنوبی ایشیا وچ اسٹریٹجک توازن بحال کیتا۔ ہر سال 28 مئی کو پاکستان اپنی خود مختاری دے دفاع دے واسطے اپنے غیر متزلزل عزم دا اعادہ کرتا ہے، جبکہ پاکستانی عوام مادر وطن دے دفاع کو ہر چیز تے بالاتر رکھنے دا عزم کرتے ہیں۔ مقبوضہ کشمیر وچ بھی کشمیری اس دیہڑے کو ایک یاد دے طور دے اتے مناندے ہیں، کیونکہ ایک مضبوط مستحکم ایٹمی پاکستان کشمیریاں دی تحریک آزادی دی کامیابی دا ضامن ہے۔ صدر مملکت اور وزیر اعظم سن یوم تکبیر دے موقع دے اتے قوم کو مبارکباد دیندیاں ہویاں آخیا کہ اج دے دیہڑے پاکستان سن اپنی جوہری صلاحیتاں دا مظاہرہ کیتا۔ وزیر اعظم شہباز شریف ہوراں سن آخیا کہ بھارت کی مسلط کردہ حالیہ جنگ وچ بھی اسی سرخرو نکلے، فتح مبین تے سرشار قوم دے واسطے یوم تکبیر دی خوشیاں وچ اور زیادہ وعدہ ہویا۔ آزاد جموں کشمیر دے صدر بیرسٹر سلطان محمود چودھری ہوراں سن یوم تکبیر دے موقع دے اپنے ایک خصوصی پیغام وچ آخیا کہ پاکستان دی طرف سے 28 مئی 1998 دے ایٹمی دھماکاں تھیں پاکستان اور بھارت دے وچکار طاقت دا توازن برابر ہویا۔ انہوں نے آخیا کہ مسئلہ کشمیر پاکستان اور بھارت دے وچکار بنیادی تنازع ہے۔ انہوں نے عالمی برادری دے اوتے زور دیتا ہے کہ وہ اقوام متحدہ دی قرارداداں دے مطابق کشمیری عوام کو انہاں دا حق خود ارادیت گاڑنے وچ مدد کرے۔ اج دا دیہڑا پاکستان دے واسطے فخر دی علامت اور مسلم دنیا دے واسطے اعزاز دی کڑیاں ہیں۔ بھارت دا تسلط پسندانہ ایجنڈا خطے وچ امن کو خطرے وچ با رہا سا۔ یوم تکبیر بھارت دے واسطے باندھا پیغام ہے کہ پاکستان کو کمزور نہ سمجھا جلے۔ یوم تکبیر قوم دے اتحاد، آزادی اور خود مختاری دے اوتے سمجھوتا نہ کرنے دے اعلان دا دیہڑا ہے۔